السلام علیکم، کی حال چال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہویا حق نواز تابش۔ تساں ویکھدے پئے ہو یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک he کیتا کرو، سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ اج تہاڈی خدمت وچ پھر دو چار نویں دوہڑے لے کے حاضر ہویا۔ ہک پکھی واس کسے سردار دی نگری چ آ کے پکھیاں لیندا ہے تے اس سردار دا جیہڑا ہے نا، اوہنوں حکم ہوندا بھئی توں، حکم دیندا ہے سردار بھئی توں میری نگری چوں نا پکھیاں پٹ ونج۔ سردار اوہدے دربار چ آندا، اوہدی منت کردا بھئی ٹھیک ہے سردار صاحب، وطن وطن آلیاں دے ہوندے نے، پکھی واساں تے مان کوئی نہیں ہوندا، پر شرط ہے ہن ونجن دا ویلا کوئی نہیں۔ میں پکھی واس وعدہ کردا سردار نال بھئی ہن ونجن دا ویلا کوئی نہیں۔ وعدہ سننا کیا آہدا ہے؟ آہدا میں دھمی دا سورج ونج راہ ابھریساں، ہن کر نہیں بے آرام اے۔ پکھی واس آہدا ہے، میں دھمی دا سورج ونج راہ ابھریساں، ہن کر نہیں بے آرام اے۔ میرے ٹرن the خیر اے، لہہ جاون تیرے مگروں کل الزام اے۔ وگ ویساں درد نہ ہوون دیساں، تساں لگدیاں نوں بدنام اے۔ کل نظر نہ اساں کرن دیوو، چھڑا اج دی رات قیام اے۔ پکھی واس اپنے وعدے مطابق اٹھیا، پوہ پھٹدی اس پکھیاں پٹیاں۔ پکھیاں پٹ کے جیلے اس ونجن دا ارادہ کیتا ہے نا، روانہ ہویا سردار دی نگری چھوڑ کے، تے سردار دے محل نال اچی جہی آواز نال ہک گل کریندا ہے سردار نوں۔ کی آہدا ہے؟ پکھی واس آہدا ہے، پکھی واساں پکھیاں پٹ لئیاں نی، لے درد سنبھال جگیر اے۔ توں سجن رئیس دی نگری چوں کیتی ویندن کوچ فقیر اے۔ جھکی نہیں متاں ساڈیاں جھگیاں وچ، کدی لے آوی تقدیر اے۔ تیری لوڑ مٹیساں، ویچنی پئے گئی مینوں تن دی ہک ہک لیر اے۔ پکھیاں پٹ کے روانہ ہو ویندا۔ کچھ دناں توں بعد سردار دی نگری دا کوئی واسی اس پکھی واس نوں ملدا ہے تے اوہ آہدا ہے، وطن تے ونجیں نا، اپنے بادشاہ نوں میرا پیغام دیویں۔ پکھی واس مڑ پیغام دے گھلیندا ہے۔ کیہڑا پیغام دیندا ہے؟ آہدا ہے، بادشاہ نوں ونج آکھیں، جتھوں جھنکاں نال وسیب چھڑایا ای، او بشر بڑا غمگین اے۔ پریشانیاں دے ان سونہیاں راہ تے ٹھڈے کھاندا نت مسکین اے۔ بھاویں اس مجبور دے مان مکا کے کیتی سانگیاں دی توہین ای، اوہنوں وت وی تیرے جیہا کوئی نہیں دسدا، جے رب تے درد یقین ای۔ تساں او بندہ کہیں پچھے رنج کر سٹیا ہے، جیہڑا مخلص تے لجپال آ، جیہدا کم آ حکم تے کس ونجنا، تہاڈے دکھ سکھ دا بھائیوال آ۔ تہاڈا پیار آ اپنیاں غرضاں تائیں، تہاڈے دل تے یار زنگال آ۔ تساں بنسو ٹیک حیاتی دی، جھلے درد دا غلط خیال آ۔ چنگے ڈنگ شالا کہیں دا ساتھ نہ چھوڑن، ڈنگ ہرن بلیندا ای کوئی نہیں۔ مل ویندن ضامن زندگی دے، مڈھوں توڑ نبھیندا ای کوئی نہیں۔ کدی میں نے درد مغالطہ ہا، کدی میں نے درد مغالطہ ہا، میری گل پرتیندا ای کوئی نہیں۔ اوہیو میں آں سجن دا سگواں شہر اے، اج رات رہیندا ای کوئی نہیں۔ وتھوں پون نہ شالا سوڑیاں جاہیں تے، دشمن ہشیار ہو ویندن۔ ذری اک ویکھیں تڑک دیواراں نوں، وچ وڑ کے پار ہو ویندن۔ تے جداں رونقاں آلے سن سانس بازار ہو ویندن۔ بندے بعد اچ افسوس حیات کریندن، جداں قتل پیار ہو ویندن۔ وتھوں پون نہ شالا سوڑیاں جاہیں تے، دشمن ہشیار ہو ویندن۔ ذری اک ویکھن تڑک دیواراں نوں، وچ وڑ کے پار ہو ویندن۔ تے جداں رونقاں آلے سن سانس بازار ہو ویندن، بندے بعد اچ افسوس حیات کریندن، جداں قتل پیار ہو ویندن۔ تے چنگا ٹکریا ہے بھائیوال مینوں، میری بلدی چا مسمائی آئی۔ میں تاں چونج ای لے کے پوریاں نال دکھائی آئی، واہ واہ ٹھگ باز بلائی آئی۔ کھا گئی اے اختل گھاٹیاں دی، جیہڑے دینہہ دی ساجھ رلائی آئی۔ نہیں رہ گیا ملک ای ٹرن the ذل، پگ ایندی ڈھول بنائی آئی۔ میری غربت دے بن ڈھولے گئے ہن بخت جناب نوں انھے۔ پئے بلدس ڈیوے پانیاں تے، پئی دنیا اینا منے۔ ودا لوڈ کریندا ہے غیراں وچ، میرے صدق دے لیک کے پنے۔ جیندے کان نمازاں ذل پڑھیاں، اسے سجن چا کوزے بھنے۔ تہاڈی فطرت ہر نوں دس گئی اے، تہاڈے سنگ اچ کون آ رلدا اے۔ اے وی دین ای اپنیاں کیتیاں دا، تینوں ویکھ کے ہر کوئی ملدا اے۔ جیڈے اولے درد کریندے وتیے، کداں کوڑ دا بوٹا پھلدا اے۔ تساں لٹ کے اپنے جوگے ای نے، میرے اجن وی ڈیوا بلدا اے۔ پہلے جھوٹے ای ترٹ گئی لانہہ سنگتاں دی، جٹ لانہہ کمزور نہ تگی۔ سئے کیتیاں کوششاں توڑ دیاں، چڑھ زلفی توڑ نہ سگی۔ افسوس اے نال غریباں دے، انج قسمت کر گئی ٹھگی۔ تہاڈے بل گئے ڈیوے پانیاں تے، ساڈے تیل نوں اگ نہ لگی۔ تساں او بندہ کہیں پچھے رنج کر سٹیا اے، جیہڑا مخلص تے لجپال آ، جیہدا کم آ حکم تے کس ونجنا، تہاڈے دکھ سکھ دا بھائیوال آ۔ تہاڈا پیار آ اپنیاں غرضاں تائیں، تہاڈے دل تے یار زنگال آ۔ تساں بنسو ٹیک حیاتی دی، جھلے درد دا غلط خیال آ۔ ساڈے کہیں دے نال مقابلے کیہڑے ہن، پریشانیاں ڈھکیاں ودیاں ہن۔ پریشانیاں تے بے وسیاں ہوئیاں، ملاقاتاں ای چکیاں ودیاں ہن۔ سجناں تے ساڈے ملن دیاں جداں گھڑیاں ای اکیاں ودیاں ہن۔ پچھوں بھج کے اپڑ ابرار ونجایا، پر جرتاں ای مکیاں ودیاں ہن۔ شالا ساہ ساہ نال سلامت رہے ساڈی درد پریت مثالی۔ ساری عمر اقرار دی مسجد وچ دیندا وتساں بانگ بلالی۔ بالفرض کدیں ازماونی ہووی نوکر دی نمک حلالی، سر دے کے ملک نوں دس ویساں انج ہوندی ہے لجپالی۔ اللہ حافظ۔